میں بھی وقت دے وزیر اعظم کو ریکویسٹ گزارش کرنا چاہنا سوشل میڈیا دے ذریعے ساڈا پیغام جانا چاہیے سیاسی حلقیاں تک. اور وزیر اعظم صاحب عزت ماں وزیر اعظم صاحب جدوں بھی سیاست دا معاملہ ہوندا ہے بڑے خطاب کرتے ہو قوم دے نال. اے وی ریاست مدینے دا امیر المومنین ہے, اے وی ریاست مدینہ دا صدر اور وزیر اعظم ہے, اے وی قوم نال خطاب کر رہا ہے. تسی بھی ریاست مدینہ دے دعوے دار ہو, تسی بھی قوم نال خطاب کر دے ہو. جدوں سیاست دا معاملہ آوے تسی بڑا سونی تقریر کرتے ہو. جدوں پی ٹی آئی تے سیاست دے معاملات ہون, جدوں لاک ڈاؤن دے دن آئے نے ریاست مدینہ دے حکمران نے منبر رسول تے اپنی قوم نال خطاب کر کے 4 قسماں اٹھائیاں. اج تو بعد ریاست مدینہ دا حکمران گوشت نہیں کھائے گا, اج تو بعد ریاست مدینہ دا حکمران دودھ نہیں پیے گا, اج تو بعد ریاست مدینہ دا حکمران پنیر استعمال نہیں کرے گا, اج تو بعد مدینے دی ریاست دا حکمران گھیو استعمال نہیں کرے گا. وزیر اعظم صاحب کرو بڑا دل, اسی تواڈے نال ہاں, ساڈیاں دعاواں تواڈے نال ہون گیاں. کرو نا اعلان, اج تو بعد وزیر اعظم تنخواہ نہیں لوے گا کیونکہ مزدور دی مزدوری بند ہوئی ہے, وزیر اعظم دی تنخواہ بند ہوئے گی. وزیر اعظم صاحب کرو اعلان, جویں لاک ڈاؤن لگا ہے انہاں مزدوراں دی مزدوری بند ہوئی ہے, تواڈے وزیراں دیاں تنخواہاں بند ہونیاں چاہیدیاں نے. تساں ملتان تقریب نال خطاب کیتا, کروڑاں روپے خرچ ہوئے, تساں روزانہ تقریبات نال خطاب کردے ہو, کروڑاں روپے خرچ ہوندے نے, وزیراں دیاں مراعات تے کروڑاں روپے خرچ ہوندے نے. وزیر اعظم صاحب کرو وڈا دل, جویں مدینے دی ریاست حکمران نے قسم اٹھائی ہے میں گوشت نہیں کھاواں گا, میں دودھ نہیں پیاں گا, میں پنیر استعمال نہیں کراں گا, میں اج تو بعد گھیو استعمال نہیں کراں گا. کرو وڈا دل, تسی بھی تنخواہاں نہیں لو گے, تواڈے لکھاں تے کروڑاں روپے دیاں جڑیاں مراعات نے اے تسی نہیں لو گے. غریباں نال احساس ہمدردی اینو کہندے نے, اینو لاک ڈاؤن دا نام احساس ہمدردی نہیں, غریباں دے نال انہاں دے نال ساتھ دین دا نام احساس. اوے میں تے ویکھیا کئی وزیراں دے کتے سیر کردے ودے نے مرسڈیز دے اندر, گڈیاں دے اندر, غریب رولتے تے مرتے پے نے. میں وزیر اعظم تک شاید میری آواز نہ پہنچے, لیکن مسجد نمرا دے غیرت مند مسلمانوں تسی دور دراز دے علاقیاں چ ہوندے ہو, میں تواڈے تک تے اپنا درد مندانہ پیغام پہنچا سکدا نا. میں تواڈے تک تے آواز, او کوئی کونسلر دا امیدوار ہے, کوئی چیئرمین تے وائس چیئرمین دا امیدوار ہے, کوئی ایم پی ایم این اے دا امیدوار ہے. او میرے عزیزو آؤ کرو انہاں غریباں دے نال ہمدردی, کرو اعلان جویں ساڈے گھر وچ سالن پکے گا اوویں غریباں دے گھر وچ سالن پکے گا, او جویں ساڈی عید گزرے گی اوویں غریباں دی عید گزرے گی. اے میریاں بہناں ماواں تے بہناں جے چند اج اس عید دے اوتے ڈبل سوٹ نہ بنائے تے کچھ نہیں ہو چلا, غریباں تے یتیماں تے مسکیناں نوں سوٹ لے دو. میں پیغام دینا چاہنا وا اس عید دے اوتے جے تسی تے میں سیر تے نہ جائیے کچھ نہیں ہو چلا, اس سیر دے پیسے غریباں مسکیناں یتیماں تک پہنچا دئیے. اج تو بعد سارے سیاسی امیدوار اور جتنے اس جمعے دے اندر سرکاری عہدیدار بیٹھے ہوئے نے جویں مزدوراں دی مزدوری بند ہوئی ہے, اے تنخواہ دے حصے جو اج حصہ مقرر کر کے جان یار انہاں دی مزدوری بند ہو گئی ہے, اساں انہاں نوں اپنی تنخواہ وچوں حصہ دیاں گے. رب ساریاں بیماریاں دور کر دے گا, سب ساریاں ٹینشناں دور کر دے گا, رب ساریاں مشکلات آسان کر دے گا, اور ایک کرونا شرونا ختم ہو جائے گا. ادوں جدوں ساڈے دل دے اندر احساس ہمدردی آئے گی. اے ریاست مدینہ دا حکمران ویکھیا نہیں تساں, آپ پیدل چل رہے ہیں, غلام اونٹ تے سوار ہے, غلام سواری تے سوار ہے. ریاست مدینہ دے حکمران نو ویکھو تے صحیح نا, اور جسم تے جڑا کپڑا تے لباس پہنیا ہویا ہے 18 ٹاکیاں لگیاں ہوئیاں نے, غلام نے نواں سوٹ پایا ہویا ہے. اے سی ریاست مدینہ اللہ پاک اسی وجہ تو اعلان فرما رہے ہیں, اے لوگو غریباں یتیماں نال مسکیناں نال تعاون تسی کریا کرو. اللہ بھی پاک نے فرمایا سب تو بہترین اعلیٰ
ترین اور برکت رحمت والا گھر اللہ دی زمین تے او گھر رہے جس گھر دے دروازے ہر ویلے غریباں واسطے کھلے رہندے نے، جس گھر دے اندر غریباں واسطے دسترخوان لگا رہندا ہے، جس گھر وچوں روٹی پک کے غریباں دے دروازے تے جاندی ہے۔ میں ایویں اعلان نہیں کر رہا، الحمدللہ مسجد نمرہ نے پیغام دیتا ہے، تسی توجہ تے غور نہیں کیتی، پچھلے سال جدوں لاک ڈاؤن لگا مسجد نمرہ وچوں پہلا اعلان ہویا جس غریب دے گھر روٹی نہیں پکدی، جس غریب دے گھر سالن نہیں پکدا، صبح اور شام اس مسجد نمرہ وچوں کھانا ملے گا، سالن ملے گا۔ یہ مثال قائم کی اس مسجد نے، اور الحمدللہ پچھلے جمعے میں اعلان کیتا میرے عزیزو، اے عید اسی یتیماں تے مسکیناں نال گزاراں گے، اللہ پاک رحمت اور برکت عطا فرمائے۔ ایتھے ساڈے ایک بھائی موجود نے، اس بھائی نے الحمدللہ 1 لاکھ روپے دا راشن غریباں تے یتیماں تے مسکیناں دے گھر دے اندر پہنچان دا اعلان کیتا ہے۔ انشاءاللہ ساڈا یہ ارادہ ہے 2 لاکھ دا راشن اسے عید تو پہلے اس مسجد نمرہ دی طرفوں غریباں تک پہنچے گا، مسکیناں تک پہنچے گا، غریباں دی دہلیز تے پہنچے گا۔ اللہ پاک اپنی رحمت اور برکت پر نالے مثال قائم ہونی چاہیے۔ یہ پیغام لے کے جاؤ، بہت زیادہ باتاں ہیں سن، بہت زیادہ دلائل ہیں سن، لیکن وقت نہیں۔ انشاءاللہ پھر کبھی میں اس موضوع کو آگے چلاواں گا۔ اللہ پاک تو دعا ہے اللہ رب العالمین جو کچھ سنائے اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ اللہ غریباں مسکیناں نال کریانہ سٹور تے جایا جے، کوئی 500 والا، کوئی 1000 والا، کوئی 2000 والا کھاتا لکیراں پھروا دیا جے، صفائیاں کروا دیا جے انہاں غریباں دے کھاتیاں دے اوتے۔ اللہ گناہاں دیاں صفائیاں پھیر دے گا، اللہ پاک گناہاں تے لکیراں پھیر دے گا اپنی رحمت دی